اللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد۔ اگرچہ دنیا متاع الغرور دھوکے دا سامان ہے اور ایک عارضی جہا جہان ہے جس نو اچانک ہی اللہ رب العزت نے تباہ و برباد کر دینا، مگر پھر بھی اس دے اندر رہن والے انسان نو خوشی بھی محسوس ہوتی ہے، غمی بھی محسوس ہوتی ہے۔ اللہ دیاں نعمتاں ملن تے خوش ہوتا ہے اور بعض اوقات نعمتاں واپس لے جاون تے پریشان بھی ہوتا ہے۔ لیکن خوشی اور غمی دے موقع تے اس نو شریعت اس چیز دا پابند کرے دیئے کہ جتنی بھی خوشی ہوئے تینوں تو اللہ نو نہیں بھولنا، تے جتنا بھی تو پریشان ہوئے تمہیں تو اللہ نو نہیں بھولنا۔ کس قدر انسان پریشان ہے کہ جس دا جگر گوشہ یہ بہت قریبی رشتہ دار ماں پیو فوت ہو گیا ہے، شریعت نوادی تو آکھ انا للہ و انا الیہ راجعون۔ میں اس موقع تے بھی اللہ دی ذات نو نہیں بول سکتا، تے جدن کوئی نعمت مل دیئے، نعمت حاصل ہو دیئے، اس ویلے بھی یہ گل کرے دا ہے الحمدللہ اللہ یہ جڑی نعمت مینوں مل لیے اس سے نہ میرا کمال ہے نہ کہیں اور دا کمال ہے، بلکہ الحمدللہ کہیں دا کمال ہے۔ بولو یہ گل نہیں بڑھنی کہ تو ہنے سمجھ لگ بجے، کہیں دا کمال ہے الحمدللہ، چونکہ سارے کمالات تیرے، رزق دیون دے کمال تیرے، اولاد دیون دے کمال تیرے، بادشاہ دیون دے کمال تیرے، زندگی دیون دے کمال تیرے، اسی طریقے نال سکھ دیون دے کمال تیرے، خوشی دیون دے کمال تیرے، دکھ دور کرن والے کمال تیرے، شفاواں دیون والے کمال تیرے۔ اس واسطے میں آنا الحمدللہ، تمام کمالات اللہ دی ذات۔ انسان نو ہر نعمت مل ونجے، بادشاہ ہوئے تے بادشاہ بھی بہت اچے درجے دا بادشاہ ہوئے، اولاد بھی ہوئے، جائیداد بھی ہوئے، دولت بھی ہوئے، حسن بھی ہوئے، شادمانی بھی ہوئے، رقبہ بھی ہوئے، مربے بھی ہوئے، ساریاں نعمتاں مل ونجن مگر توحید علی نعمت نہ ملے تو انہیں سمجھے کہ میری دنیا دے اندر ہی وحید ہے تے آخرت چی وحید ہے۔
سب تو اونچی نعمت اللہ بنایا ہوا ایمان تے ہدایت نو تے توحید نو، اس واسطے جینوں توحید سمجھ آ گئی ہے او اگ تے پیا تاوی او دی عید ہے، او گھر چھوڑیندا پیا تاوی او دی عید ہے، او دے وجود دے ٹکڑے ٹکڑے ہوندے پین تاوی او دی عید ہے، او مردا پیا تاوی او دی عید ہے۔ اللہ فرماتا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ عید تیری بڑھنی ہے تا توحید نال بڑھنی ہے۔ کیڑے مسئلے نال؟ توحید نال، کیونکہ توحید ہو جیا مسئلہ ہے کہ ایک نمبر تے تا بندے دے گناہ دے خاتمے دا اعلان ہو ویندا ہے، تے دوئی گل ہے کہ مرن تو بعد ایندے او دی اکھ اے بند ہوندی ہے تے جنت وچ او دی اکھ کھل ہوندی ہے۔ اس واسطے ہر نعمت ملے تے خوشی نال کدے تا فرشتے ہس دین کہ یار کل تا اس جہنم میں چلے گا وینا ہے، انہوں توحید دا پتہ ہی کوئی نہیں، ان تا بادشاہ بنیا ودا ہے، ان تا گڈیاں تے چڑھیا ودا ہے، ان تا بڑی جناب پروٹوکول ہے، واہ واہ ہے، بلے بلے ہاں ہاں ہے، بڑیاں نعمتیں دے کولن، مگر جلے اساں دی روح قبض کرنی ہے اس لیے دا ٹھکانہ جہنم بناونا ہے۔ ایدی کوئی عید ہے، ایدی کوئی خوشی ہے، عید تا اس فقیر دی ہے، عید تا اس مسکین دی ہے، عید تو اس غریب دی ہے، دو ٹائم جنہوں ٹکر نہیں ملدا مگر وہ دی جان کٹھڑی ہے تے اللہ کریم نے اس نو جنت اللہ مکان عطا کر دے۔ اس بندے دی کہ ہے بولو عید ہے توحید نال، مشرک دی کوئی عید نہیں۔ تا اللہ کریم فرماتا ہے مشرکا تیری کیڑی عید ہے؟ میں تانا عید والے دے گھروں نکلے تے توحید دا اعلان کریا کہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ اللہ دیا تعریفاں کرا، کائنات جو سب تو بڑی ذات اونچی اللہ دی ہے، ہر ذات چھوٹی ہے، ہر دا کمال چھوٹا ہے، ہر دا جمال چھوٹا ہے، ہر دی عزت چھوٹی ہے، مگر اللہ اکبر بادشاہ دا بادشاہ بھی ہے، پوری کائنات دا مالک بھی ہے۔ مڑ آکھ اللہ اکبر تے نال آکھ لا الہ الا اللہ۔ اللہ کائنات وچ نہ کوئی سنن والا، نہ کوئی جانن والا، نہ کوئی ویکھن والا، نہ کوئی عبادت دے قابل۔ پھر آکھ اللہ اکبر تے آخر گل مکا دے اتنی ایک وللہ الحمد۔ اللہ تیرے کمال گنے لگ ونجاں، قلم مک ونجن، سیاہیاں مک ونجن، دریا مک ونجن، سمندر مک ونجن، درخت مک ونجن، حتیٰ کہ اللہم لا نوسی ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ اللہ میں محمد دی زندگی مک سکدی ہے مگر تیریاں تعریفاں مکن وچ نہیں آدیاں۔ میں گل انج مکیدا پیا کہ وللہ الحمد، تمام کمالات دا مالک بھی تو ہے تے تمام کمالات دا حامل بھی تو۔ عید بڑھنی ہے بولو توحید نال، توحید دی سمجھ کائی نہیں آئی تے جیڑی مرضی عیدہ کر لے، جیڑے مرضی سوڑے کپڑے پا لے، آخر اگلے گھیر لوڑا تینوں اس کائنات توحید دی سمجھ ہی نہیں آئی تے پھر تیری کدی عید ہے تے کیڑی تیری عید الاضحیٰ ہے تے عید الفطر ہے تے روزے ہے تے قربانی ہے تے نماز ہے، 3 روزے رکھے تے اللہ کریم تیرے منہ تے مارے، روزے تے پڑھے، نمازاں تے مارے اللہ تیرے منہ تے، تو آویں عید کرن تے تیرا نام لکھی ہوئے پئے ہوئے اللہ دے دشمن دے اندر، پھر تیری کوئی عید نہیں، کوئی خوشی نہیں، کوئی عزت نہیں، کوئی رونق نہیں، کوئی ٹھاٹھ نہیں۔ تے ہاں او بندہ جڑا کچھ بھی خرچ نہیں کر سکیا اللہ دے دربار دے اندر، صرف روزے رکھے سو مگر توحید دی سمجھ آ گئی ہے، او دی اس جہان وچ بھی عید ہے تے اگلے جہان تا سارا ہونی اعدت للمتقین، اللہ پرہیزگار تے توحیدیاں واسطے بنایا۔ تاں فرمایا ہے ان للمتقین مفازا حدائق واعنابا وقواعب ترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك
شرک کولو بچن والے، اللہ دیا نافرمانیاں کولو بچن والے، پیغمبر دی جناب دشمنی کولو بچن والے بندے واسطے اللہ کریم فرماتے ہیں ان للمتقین مفازا، اصل کامیابی اصل خوشی دا دن ہونا ہے جدن مومناں نوں میں قبر وچوں کڈ کے تے جنت وچ داخل کر دین۔ ان للمتقین مفازا، تو بعد موت آئی بادشاہ دی کرسی تے قبر چ دفن ہویا تے قیامت والے دے قبر چوں کڈدا ونجا تے جہنم چ داخل کریندا ونجا، ول گئیاں بادشاہیاں وت گئیاں رونقاں تے وت گئیاں عزتاں، اصل عزت بڑھنی ہے عید بڑھنی ہے توحید نال، توحید دا مسئلہ سمجھ آ گیا ہے تے تو بھوکا بھی کیوں نہیں، تو تسا بھی کیوں نہیں، تو مظلوم بھی کیوں نہیں، تو پریشان بھی کیوں نہیں، تو پشیمان بھی کوئی نہیں، تیرے دل دے اندر سکون ہونا ہے، تیرے دل وچ اطمینان ہونا ہے۔ کم از کم میں اللہ دی جناب نافرمانی تے بغاوت تے غداری کو بچ گیا اس دنیا دے اندر رہندے ہویا۔ جے تینوں توحید نہیں سمجھ آئی، نہ کوئی تیری عید ہے، نہ کوئی تیری عزت ہے، نہ کوئی تیرا عمل ہے، نہ کوئی تیرے روزے، نہ تیری کوئی قربانی ہے، نہ کوئی تیری صوم و صلاۃ ہے۔ اللہ دے گھر جا کے رب نو جھکے تے قبر تے ون کے غیر اللہ نو جھکے، اللہ دے دربار جا کے اللہ ایاک نعبد و ایاک نستعین تے جلے قبر دی زیارت تے ونجے اس لے کہ بابا میری تیرے اگے تے تیری اللہ دے اگے کوئی عید کائی نہیں تے کوئی عبادت کائی نہیں، کوئی کامیابی کائی نہیں۔ کامیابی تے انہاں نوں ملنی ہے جنہاں سارا کچھ قربان کر دیتا ہے مگر توحید والا مسئلہ نہیں قربان کیتا۔ میں 1,24,000 مبلغ بھیجے یعنی رسول تے نبی بھیجے تے وما ارسلنا من رسول، جتنے بھی بھیجے سارے دے ذمہ تبلیغ لائی تے توحید والی لائی۔ پیغمبراں دے ذمے سب تو پہلی تبلیغ لائی تے توحید والی لائی۔ اور توحید دے منکراں تیری کوئی عید نہیں، تیرا کوئی عمل نہیں، تیرا کوئی حج نہیں، تیرے کوئی بیت اللہ دی تعمیر دا ثواب نہیں، تے مومن بندہ پیسہ بھی خرچ نہیں کر سکیا۔ نبی پاک نو صحابہ کرام غریب غریب صحابہ کرام مل کے آکھن لگے اللہ دے نبی پاک جی تساں رحمت للعالمین پیغمبر ہو، مگر اے جڑے امیر کبیر صحابہ کرام نے تے مال خرچ کر دین، قیامت والے دے انہاں دے درجے ڈھیر ہونے، اللہ کولو پوچھ کے دسنا مال تاں آپ دیندا ہے، ساڈے کولو تے طاقت کائی نہیں جو امیر ہو جیے، وت سانو ہی کوئی ہو جیا وظیفہ دسو مال خرچ کرن تے اساں کچھ عمل کریے تے اللہ دے دربار چ ساڈا درجہ برابر ہو جائے۔ نبی پاک نے سارے غربا صحابہ کرام نو بٹھا کے فرمایا ہے تساں انج کیتا کرو، نماز فرض پڑھن تو بعد تساں تسبیحات پڑھیا کرو، سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، 100 دی گنتی پوری کر لے کرو، اندے لکھاں خرچ کرن والے تے اندے غریب تسبیح پڑھن والے اللہ دے دربار جنہاں دا درجہ برابر ہونا۔ جلے پڑھدے رہے امیر صحابہ کرام بھی آکھن کے بیٹھے کریں دے ہو، اے جو نماز تو بعد تسا گنتیاں کریں دے ہو کیا دے ہو، جڑے یار انہیں نبی پاک نے تسبیحات دسیاں تاج شکایت لے کے آ گئے غریب صحابہ کرام نبی پاک دی اس وظیفے دا پتہ تا امیران ہی لگ گیا ہے۔ نبی پاک فرمایا اے اللہ دا فضل ہے تے جنوں اللہ فضل دے دے میں محمد الرسول اللہ بھی نہیں روک سکتا۔ کہ مطلب لگا جے توحید دی سمجھ آئیے تے تسبیح پڑھے تبھی لکھاں جوگی، یہ توحید دی سمجھ آئیے تے روپیہ دے میں تبھی جنت جو محل بڑھدا ہے، یہ توحید دی سمجھ آئیے تے حرکت کرے تے برکت بندی ہے، یہ توحید دی سمجھ آئیے تے رکعتاں 2 پڑھے تے تیریاں لکھاں رکعتاں لکھیاں جاویں، یہ توحید دی سمجھ آئیے تے رات 1 دی عبادت کرے تے ثواب 84 سالہ دی
العابدین الی الرحمن وفدا اس دے انج میرے دربار تو آونا ہے جویں بادشاہ نو بادشاہ بن کے ایئرپورٹ تے رسیو کرندے نے وڈے وڈے وزیر بن کے رسیو کرندے نے تو غریب بندہ قبر وچوں نکلدا وداونا ہے تے میری رحمت دے فرشتے تیرے گرد ہو کے تینوں اپنے موٹھے تے بوا کے اللہ دے دربار وچ لے کے آونا ہے تے اللہ کریم نے وقت سجے پاسے نبی مکرم نو ترازو دے کھلار کے تیرا حساب کرنا ہے تے کتاب کھول کے آکھنا ہے او تیرا حساب ہی یسیرا جڑا دنیا چ ساڈی عزت رکھدا گیا ہے اج تینوں ڈھیر دیر کھلاریے پتہ تیرے دشمن خوش ہو جن تیرا کوئی حساب کوئی نہیں جنت دے 8 دروازے کھلے نے جدوں مرضی بہشت وچ داخل ہو عید بننی ہے بولو توحید نال عید دا چاساونی ہے توحید نال عیداں پڑھے تے پڑھے نمازاں تے وجے جہنم وچ عیداں پڑھے تے پڑھے تراویحاں تے جناب قبول نہ ہون عیداں ہون تے جناب تسبیحات ہون تے قبول نہ ہون تے کوئی عید نہیں عید بنے گی توحید نال پھر ایہو جے ماحول بھی پیدا ہوندا ہے کہ دنیا ویدھی جو دکھی پیا ہے دنیا ویدھی جو پریشان پیا ہے دنیا ویدھی جو تے مصیبت دے پہاڑ آئے پے مگر او دے دل وچ وی توحید ہوندی ہے تے او دی ہر روز عید ہوندی ہے حتیٰ کہ اللہ کریم دسے دل مارن والے مرندے کھلوتے ہوندے مگر او خوش پہ ہوندا ہے او دے کولوں کوئی پوچھے تیری جان پہ نکلدی آندا فزت ورب الکعبہ مینوں کعبے دے رب دی قسم میں کامیاب ہوندا پیا او دن بھولیا تیری تے جان پہ نکلدی ہے او تیری تے زندگی پہ ختم ہوندی ہے تیرے بچے یتیم ہوندے پے تیری بیوی بیوہ ہوندی پئی ہے تیرا ترکہ وراثت اللہ تقسیم ہونا ہے تیری جائیداداں وڈی وینیاں نو آدھا کوئی گل نہیں میرے اندر ہے توحید اے جہان نہیں تے اگلے جہان چ ہونی ضرور میری عید مینوں کوئی دکھ نہیں فرشتے بھی آدھے لا تخافوا ولا تحزنوا اور ڈرن دی لوڑ کوئی نہیں پریشان ہون دی لوڑ کوئی نہیں اس جہان نالوں مکان بھی اعلیٰ دیاں گے اس جہان نالوں میدان بھی اعلیٰ دیاں گے اس جہان نالوں جان بھی اعلیٰ دیاں گے اس جہان نالوں بیوی بھی اعلیٰ دیاں گے تیرا سارا کچھ اس جہان دا لے لونا ہے اتھے رب دی رضا بھی ملنی ہے تے جنت دا جہان بھی ملنا ہے مگر ساریاں گلاں ہیں توحید نال توحید دی سمجھ نہیں آئی تے کچھ بھی سمجھ نہیں آئی او جڑا باز نبیاں مل کے کیتا سارے پیغمبراں کیتا سارے نبیاں کیتا سارے ولیاں کیتا شہداء نے جان دے دیتی صدیقین نے تصدیق کر دیتی سخیاں نے سخاوت دیاں بہاراں دیتیاں تے توحید تے حیدر قرار نے جرت وکھائی تے توحید تے عثمان غنی نے مال خرچ کیتا تے توحید تے صدیق نے تصدیقاں کیتیاں تے توحید تے بلال نے اذاناں دتیاں تے توحید تے حسین نے جان دتی تے توحید تے حضرت عثمان نے شہادت دتی تے توحید تے نبی پاک نے پتھر کھادے تے توحید تے نبی پاک وطن چھوڑیا تے توحید تے نبی پاک رشتہ دار چھوڑے تے توحید تے نبی پاک بھوکا برداشت کیتیاں تے توحید تے جس توحید تے پیغمبراں دے خون پیغمبراں دی جان پیغمبراں دی آل قربان ہو گئی تینوں اس مسئلے دی سمجھ نہیں آئی تے تیری نہ اتھے عید تے نہ اگاں کوئی عید بڑھنی ہے بولو آج تا روزہ کوئی نہیں بول انہیں روزے نال ہی بولر نال روزہ نہیں ٹرتا کو سبحان اللہ گل دی سمجھ توحید تیری اج عید نہیں تیری نت عید ہے مردہ پہ اسے توی عید ہے دکھی اسے توی عید ہے تے مشرک بیت اللہ بڑائی کھلوتو ہوئے تے بیت اللہ دے ویچ وڑ کے عید پڑھے توی ہو دی کوئی عید نہیں کیونکہ عید ہو دیئے کہ اس جہان چو نکلیں تے اگو بشارتہ کے شدیاں ملن اب شروع بل جنت دی بشارتہ ملن تے انہوں بشارتہ ملن جہنم دی انہی کڑی عید ہے اس واسطے مطا تو پریشان ہوڑ لگے جو یار وہ بھی عید پہ پڑھدا تے میں بھی عید پہ پڑھنا عید بڑھ سی تے توحید نال بڑھ سی
اللہ اکبر. حال ویکھو نا. حضرت آسیہ بی بی مائی بیٹھی ہے کنگھی کریں دی. وقت دی جو بادشاہ تے ملکہ ہے کنگھی کریں دیا کنگھی زمین تے ڈگ گئی ہے. او چاوڑ لگی ہے تے آدھی ہے بسم اللہ. اللہ دے نال اللہ تو طاقت نہ دیویں تے نہ میں تلے جھک سکنی ہاں تے نہ میں کنگھی اٹھا سکنی ہاں. اے سانو طاقت دیون والا بھی تو ہے, تیرے علاوہ کوئی نہیں. پتر دیون والا بھی تو ہے, ٹکر دیون والا بھی تو ہے, طاقت دیون والا بھی تو ہے. اے روٹی بنیندا تے آدا بسم اللہ. اللہ اے چنگیر تک اپنا بن والا بھی تو ہے. تو دھپا نہ کڈھے تے کڑکا کون پکاوے, تو پانی نازل نہ کریں تے بیج نو زمین وچوں کون لے آوے. اللہ اے ساریاں رگڑائیاں دے انتظام تے اسباب تو پیدا کیتے ہن بھنن دی طاقت وی تو دتی ہے تے منہ وچ پاون دی طاقت وی تو دتی ہے. تے اگا جڑے ویلے منہ وچ لقمہ لے وینا دو نالی ہوندیاں, ایک سانس والی ہوندی ہے دوئی غذا والی ہوندی ہے. تیرا انمول ایٹومیٹک نظام ہے. جڑے ویلے ٹکر اندر لے وینا سالی نالی تے ڈھکنا ویندا ہے, غذا والی نالی کھول ویندی ہے. اللہ اے سارے کمال تیرے نے بسم اللہ. اللہ تیرے علاوہ کہہ دے کمال کوئی نہیں. او مائی بھی کنگھی چاوڑ لگی ہے تے آدھی ہے بسم اللہ. اللہ فرعون دیاں طاقت نہیں ہے بلکہ ساریاں طاقت دا مالک تو ہے. بسم اللہ بسم اللہ. او بسم اللہ بھی توحید دا جملہ ہے. تا مومن نو ایڈی توحید پسند ہوندی ہے. پانی پیوڑ لگے تے توحید, ٹکر کھاوڑ لگے تے توحید, دودھ پیوڑ لگے تے توحید, اردو دودھ پیوڑ لگے تے کہ بسم اللہ. تے یاری دی طریق آوے تے دیویں غیر اللہ دے نا تے تیری کوئی عید نہیں تے تیری کوئی قربانی تے کوئی عبادت کوئی نہیں. او جڑے ویلے مائی نے کنگھی اٹھائی ہے حضرت آسیہ بی بی پوچھن لگی ہے کون ہے اللہ تے کئی تھے نا دیاں گلاں بیٹھی کرنی ہے. ایتھے تے ساڈی دھرتی دے اندر کوئی بھی امر ہوندا ہے کم ہوندا ہے تے او دن اللہ دے نال نہیں بلکہ فرعون دے نال آدھن نال آدھن پناہ دے فرعون نالے آدھن مدد کرے فرعون نالے آدھن مشکل کشا فرعون نالے آدھن حاجت روا فرعون. دل دی کھڑکیاں کھول کے سن, جے کوئی فرعون نو حاجت روا مننے تے او بے ایمان ہے تے جے کوئی پیغمبراں نو حاجت روا مننے تو کتھوں ایماندار ہو سکدا ہے. کوئی فرعون نو سجدے کرے تے او مشرک ہے تے کوئی پیر نو سجدے کرے تے مومن کتھوں ہو سکدا ہے. کوئی فرعون نو پکارے مصیبتیں تو بے ایمان ہے تے کوئی اولیاء نو پکارے تے کتھوں ایماندار ہو سکدا ہے. او مایا دیے کوڑ دی کہانی ہے مائی, کوئی فرعون نہیں, فرعون دیاں کوئی طاقت نہیں. ساری کائنات نو بناون والا بھی اللہ تے چلاون والا بھی کلا اللہ. اچھا میرے نال تے جھوٹ بولدا رہیا ہے. اچھا کوئی کلمہ ہے ایہو جیا جو میں پڑھ دی ونجاں تے میں بھی توحید وچ داخل ہوندی ونجاں. او ساکھیا سدھی جئی گل ہے آکھ لا الہ الا اللہ. آکھو نا لا الہ. لا دا معنی کوئی نہیں, الہ دا معنی کوئی یاری دے لائے, کوئی نظر و نیاز دے لائے, کوئی کنڈیاں دے لائے, کوئی سور و پکار دے لائے, کوئی عبادت دے لائے, کوئی طواف دے لائے, کوئی سجدیاں دے لائے, کوئی رکوع دے لائے, کوئی عبادت دے لائے کہ ہے بھی صحیح کوئی ایہو جیا گوا تھا الا اللہ. صرف اللہ دی ذات ہے. جلے اس لا الہ الا اللہ پڑھے مائی آسیہ بی بی نے سکون بھی بدل گئے. انج لگدا ہے اگے ملکہ متعدد دل سکون کوئی نہیں. ہن جناب ملکہ گنا بھی چھڑے دی پیاں مگر دل دے اندر سکون آندا پیا کیونکہ سکون آندا توحید نال, اطمینان آندا توحید نال, عمل قبول ہوندا توحید نال, اللہ دی بارگاہ چ رتبہ ملدا توحید نال, عملہ دا مقرب بندا توحید نال, جہاد ہوندا توحید نال, صلاۃ ہوندی ہے توحید نال, اذان ہوندی ہے توحید نال, درود پڑھیدا توحید نال, مسجد بندی ہے توحید نال, جان نکلدی ہے توحید نال, لب حرکت کریں دن توحید نال.
پیغمبر نو نبوت ملے تے توحید نال، رسول نو رسالت ملے تے توحید نال، ولی نو ولایت ملے تے توحید نال، شہید نو شہادت ملے تے توحید نال، سخی نو سخاوت ملے تے توحید نال، بہادراں نو جرار بنے تے توحید نال، علی حیدر قرار بنے تے توحید نال، عثمان غنی بنے تے توحید نال، عمر فاروق اعظم بنے تے توحید نال، بلال اذانہ دیوے تے توحید نال، نبی نبوت اعلان کرے تے توحید نال، دی لا الہ الا اللہ۔ اس جہان چ توحید تو علاوہ شے کئی نہیں، تینوں پتہ ہی نہیں لگا تو صلاتاں پڑھ کے زندگی گول کر دیتی ہے، تینوں توحید سمجھ نہیں آئی، تو زکاتاں دے کے زندگی گول کر دیتی ہے، تینوں توحید سمجھ کہیں نہیں آئی، تو حجاں کر کے زندگی گول کر دیتی ہے، تینوں توحید سمجھ کہیں نہیں آئی، تو پیسے لا لا کے زندگی برباد کر دیتی ہے، توحید سمجھ نہیں آئی، تے جدن کوئی توحید سمجھاویں لگا ہے تیرے مولوی کان چ پا دیتی ہے، جو فلانے دا منکر ہے، فلانے دا منکر ہے، کائنات دا سب تو بڑا کراڑ او ہے، منکر او ہے، گستاخ او ہے جڑا توحید دا منکر ہے۔ ومن اضل، اللہ فرماتا کائنات دا سب تو بڑا بے ایمان ویکھڑا ہی نہیں، او تانوں کائنات دا سب تو کچھ ہویا کراڑ وکھاواں، اللہ وکھا 26واں پارا، اللہ فرماتا اس بوتھے در ویکھ ممن یدعو من دون اللہ، جیڑا مینوں چھوڑ تے کہیں ہور نو سد مریندا، تے جیڑا مینوں چھوڑ کے کہیں ہور نو سد مارے او کائنات دا سب تو بڑا بے ایمان ہے، تے جیڑا سارے نو چھوڑ کے مینوں سد مارے او کائنات دا سب تو بڑا ایماندار ہے۔ اللہ اکبر۔ حضرت آسیہ بی بی لا الہ الا اللہ پڑھ لگ گئی، فرعون آیا ٹکر منگے، اس سکے کوئی نہ لا الہ الا اللہ، تو کتھوں دا رب بن گیا، تینوں تے پتہ ہی کوئی نہیں کہ گل دا کوئی شاید آ، بلکہ ہر حال نو جان والا کون ہے۔ اگلے دے ایک لطیفہ لکھے ہویا شغل واسطے، بھئی شیطان گیا فرعون دے بوئے تے، شیطان کی دے گیا تو بوہ کھڑکایو سے اندرو فرعون پوچھے جنے کون، ہو سکے فٹے لانت ہے، ہو سکے لانت کیوں دیندہ پہ جنے تینوں اے ہی کوئی نہیں پتہ جو بوہے تے کون آیا کھلوتا تو رب بڑھیا ہونا، جنوں اے نہ پتہ ہوئے دروازے پیچھے کون آیا کھلوتا ہے، وہ مشکل کشا ہو سکدا، وہ حاجت روا ہو سکدا، مشکل کشا ہوئے جیڑا دھرتی دے تحت سران ہوئی جاندہ ہوئے، سدرۃ المنتہا ہوئی جاندہ۔ اے تو انہوں پتہ ہے حضرت علی حیدر قرار دی جڑی شہادت ہوئی کیویں ہوئی، مسجد داخل ہوئے لگے تے دروازے دے پیچھوں قاتل چھپے ہوئے، جنہاں نو دروازے دے پیچھے چھپے ہوئے اپنی جان دے دشمن دا نہ پتہ ہوئے، تیرے دشمن دا کیوں پتہ لگ سکتا ہے، مشکل کشا ہو ہوندا جڑا تحت الثری بھی جاندا ہے، سدرۃ المنتہا بھی جاندا ہے۔ اللہ فرعون آکھن لگا ہائے ہائے اسے پرو تا بندے مریندا رہ گیا، پابندیاں لیندا رہ گیا، جو بچے دو ہی اچھے تے بچہ ایک ہی اچھا تے بچے تو بغیر ہی اچھا، مگر انہوں تے پھر بھی تو دی سمجھ آ گئی ہے، میں کہ کراں میرے تے گھر چاگ لگ گئی ہے، گھر کو آگ لگی گھر کے چراغ سے، ہن میں کہ کراں تے کدے جاواں جدا میری ربوبیت میری زنانی تسلیم نہ کرے تے اور کہیں تسلیم کرنی ہے۔ اس ویلے وزیرہ مشیرہ نال مشورے کریندا ہے کہ کراں تے میں کہ کراں، اللہ کریم فرماتا ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ، اللہ کریم فرماتا تے ظلم ہونے لگا ہے، شاہانہ لباس اتار لیا گیا ہے، جدن تو ساڈی ربوبیت تسلیم نہیں کرے دی تینوں ساڈے کپڑے پاون دی اجازت بھی کائی نہیں، پھٹے پرانے کپڑے پا لے، ملکہ والا کم چھوڑ دے، غلامہ والے کم کرنے شروع کر دے، پوکر بہاری دیونی شروع کر دے، او آدھیے تو کرسیاں لائے سکنا ہے، تو محل لائے سکنا ہے، تو شاہانہ لباس دے لائے سکنا ہے، مگر کملیاں تینوں کی پتہ تو آنا ہے محل دی چس
ہے مشرک نو کے پتہ جو توحید دا کیڑا مزہ ہوندا ہے اونوں پتہ ہی کوئی نہیں ہوندا تے غیر اللہ نو پکارن والا ہوندا ہے او تے غیر اللہ دے نام دیاں نیازاں چڑھاون والا ہوندا ہے او تے غیر اللہ دی سورو پکار کرن والا ہوندا ہے اے تے او جانے جڑا توحید نو جانے تے جڑا توحید نو جانے او تے بار بار پڑھدا رہے گا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین او تے اگ وچ ڈگن لوے تاویں آدا حسبی اللہ او دی تے جان نکلدی پئی ہوے تاویں آدا لا الہ الا اللہ او تے عید واسطے آوے تاویں آدا لا الہ الا اللہ او تے آدا اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد ایمان نال دس غیر اللہ دے نام تے یاہیاں دیون والا اج کیویں پڑھ دو سی لا الہ الا اللہ مصیبتاں وچ علی حیدر کرار نو پکارن والا کیویں پڑھ دو سی لا الہ الا اللہ او پیراں نو سجدے کرن والا کیڑے منہ نال پڑھ دو سی لا الہ الا اللہ لا الہ الا اللہ جڑدا وی توحیدی نو ہے تے ڈھکدا وی توحیدی نو ہے تے سجدہ وی توحیدی نو ہے لا الہ الا اللہ مشرک کے لگے تے لا الہ الا اللہ کے لگے بھویں کروڑ تسبیحاں پڑھوان توحید نہیں سمجھیا تے کوئی عید نہیں توحید نہیں سمجھیا تے کوئی ذکر نہیں توحید نہیں سمجھیا تے کوئی عبادت نہیں ساریاں عبادتاں دا مرکز اللہ نے توحید نو بنایا ہے آسیاں مائیا دیے جھاڑو میرے ہاتھ وچ تے نال جھاڑو ہی دیندی ہے تے ادھی لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ سائیاں بادشاہی تے لئی مگر توحید دا سبق تے نہیں چھوڑن دیندا اللہ شاہانہ لباس تے لے لئی مگر توحید دا سبق تے نہیں بھولن دیندا ایڈی لذت نال پہ پڑھدی ہے جو مائیاں دیواراں تے چڑھ کے سندیاں جو کون ہے جھاڑو دیون والی جڑے ویلے ویدھیاں تے تا بادشاہ دی گھر والی ہے تے بادشاہ دی گھر والی دا حال ویکھ کے چکرا ویندیاں مگر جڑے ویلے منہ چ لا الہ الا اللہ سندیاں نو سویلے او وی گروی دو کہ ادھی لا الہ الا اللہ ایک گلی تو دوئی گلی تک پہنچیے مگر 20,000 لڑکیاں ساریاں پڑھدیاں لا الہ الا اللہ فرعون آدھا میں ماریا گیا میں تے آنا زمین والے مشکل کشا میں تے آنا زمین والے سنن دعا میں تے آنا زمین والے کرن سورو پکار میں تے آنا زمین والے ہیں حاجت روا تے اے مائی آدھیے عرشاں والا ہے حاجت روا عرشاں والا ہے مشکل کشا عرشاں والا سنے دعا عرشاں والا کرے عطا اے آدھی زمین والے تے لا یکسون بشیئن اے آدھی زمین والے تے ما یملکون من کتمیر اے آدھی زمین والے لا یستجیبون لہم بشیئن اے آدھی زمین والے لا یسمعون دعاکم نہ تھوڑیاں سن سکدے نہ پوریاں کر سکدے سنن والا وی کلا اللہ تے عطاواں کرن والا وی کلا حسین دا رب اللہ اچھا کہ بن گئی یہ کہ بڑی اگلے دن ایک جگہ تے بیان آئی چلو کسے دا آئی میرا یا کسے دا بکھر دے علاقے دی گل ہے مولوی ایک سیدھا پہنچ گیا تھانے جڑے تقریر رکاؤ پچھلی اری جڑے مولوی آیا ہے تے اے سپیکر چل دے رہن تے میرا اپنا گھر دا فرد ساڈا مسئلہ چھوڑ تے انہاں دے پاسے وگ گیا اس واسطے جی سپیکر چل دے رہے تو میرا ٹکر بند خدا دا واسطے انہیں روپیہ 6,000 تو دینا مگر سپیکر بند کر دیا میں کہا پوتر ہو گئے جے تائیں اردو بند نہ ہو دنیا دی کئی طاقت بند اے مشرک ڈردا جو کدائی توحید دی سمجھ کہنو لگ گئی تا میرے اپنے گھر لیا مسئلہ نہیں مننا بھلا دعا کون منے داکھو سبحان اللہ اللہ اکبر آسیہ بی بی ادھی لا الہ بولو لا الہ الا اللہ او گل طویل پا کے دعائیں کریں نا جو مینو آخری ٹائم کلمہ نصیب ہوئے کلمے دا دشمن تے گل جبائی کھلوتا ہے او ہاتھ چ کنگڑ پا کے نا مولوی جی میرے واسطے دعا کریا ہے آخری ٹائم مینو کلمہ نصیب ہوئے اردو پیا بیمار ہے تے اردو
وصیت پہ کرے نا جو میرے نادیاں چار دے گا علی ہجویری دے دربار تے منتاں دی صورت چڑھا دیو وت کلمے دی رٹ بھی لائی رکھے تے توتے تو سوا تینوں فائدہ کوئی نہیں ہونا اصل تے گل توحید مننے گا تے کلمے دی سمجھ آئے گی اصل گل توحید مننے گا تے عیداں دے جناب پار پیدا ہون گے حضرت آسیہ بی بی نو پکڑ کے فرعون نے آکھیا اینو پکڑ لو تے پکڑ کے نو مارنا شروع کر دیو ایدی جان تے ظلم کرو مت ایتھے وچوں توحید نکل ونے مگر انہوں یہ کوئی نہیں پتا جدن توحید دل وچ داخل ہوندی ہے تے دل وچ آون دے تے راہ ہوندے نے تے جے صحیح طرح کھب ونجے تے جڑا این غالب ہو وینی مت جان تے نکل سکدی ہے مگر توحید نہیں نکل سکدی توحید دا کے معنی ہے پکارا دے لے کون بولو تینو آوے تھوڑا جیا دکھ تے ایدھے وچو نکل ونجے توحید دا معنی ایدھے اندر توحید کوئی نہیں توحید دا تے معنی سورو پکار تے دعاواں سنن والا اللہ ہے ایاکا نعبد و ایاکا نستعین اللہ پکارا گا وی تینو ایمان نال دس مینو دکھ آوے تے میں آکھا یا اللہ مدد تے تینو دکھ آوے تے تو آکھا یا عباس مدد ایمان نال دس تو غیر اللہ دی عبادت کی تھی تے میں کلے اللہ دی عبادت کی تھی تے تو آکھے نہیں میں نبی دی اہل بیت نو منینا میں تیری انگل پکڑ کے لے ویسا تینو کربلا دے میدان چ اتھے محمد رسول اللہ دے بڑے پیارے تے لاڈلے حسین دی زبان جو تینو سنی سا جو او وی تیران دی چھٹے چا دے مالی سوا کا اللہ تیرے علاوہ ساڈا کوئی نہیں یا گیا سل مستغیثین او دعاواں نو سنن والیا تو ہی سننا تیرے علاوہ کوئی نہیں پھر میں تیری انگلی پکڑا گا تینو خیبر دے میدان چ لے کے جاواں گا علی حیدر قرار دے ہاتھ تینو تلوار بھی کھاواں گا تے نال زبان تے ہوئے گا حسبی اللہ تینو دساں گا توحید نو منن والا کون ہے تے توحید دا منکر کون ہے پھر میں تیری انگلی پکڑا گا تینو بدر دے میدان چ لے کے جاواں گا ولقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ اوتھے کائنات دا امام کائنات دا مرشد کائنات دا ہادی پوری کائنات دا دلہا سراج منیر بدر منیر رحمت للعالمین پیغمبر جیدی ہر ادان اللہ اعلیٰ بڑھایا ہے جیدی ترقی تسلی تجلی تحری بھی اعلیٰ جیدی تنویر تبشیر تنظیر بھی اعلیٰ جیدی توقیر وقار بھی اعلیٰ جیدی ذکر تے شکر تے فکر تے علم بھی اعلیٰ جیدی ترقی دعا ردا ادا صدا قصہ بھی اعلیٰ جیدی مجد تے عظم تے نظم تے بازم تے رسم بھی اعلیٰ جیدی دعا بھی اعلیٰ صلاة و زکاة بھی اعلیٰ عادات و تحیات بھی اعلیٰ جیدی تقریر توقیر تفسیر تبیین بھی اعلیٰ جیدی ذکر شکر علم عمل بھی اعلیٰ جیدی تصویر بھی اعلیٰ جیدی شان ادا بیان عنوان اعلان بھی اعلیٰ او دی زبان چو تینو سناواں گا اللہ سائیاں جے بدر دے میدان چ میرے سجے موٹھے نال ابو بکر صدیق کھلوتا ہے کھبے موٹھے نال عمر فاروق کھلوتا ہے میری آنکھاں دے سامنے علی حیدر قرار کھلوتا ہے مگر جے تو مدد نہ کرے تا تیرے علاوہ امداد کرن والا کون ہے میں تینو دسے سا جو امام الانبیاء بھی توحید کھلا بیان کریندا ہن دس توحید نو منن والا کون ہے تے توحید دا منکر کون ہے پھر بھی میں تیری انگلی نہیں چھڑنی کیونکہ تو میرے ورگا انسان ہے مینوں تیرے نال وڈیاں ہمدردیاں تو تے مولوی دی چاولا دی خاطر توحید چھوڑ دے دونا ہے تو تے مولوی دیاں ترخواں دا رول ہوندا تے تو توحید چھوڑ دینا ہے او مولوی دے ٹکراں دا رول ہوندا تے تو توحید چھوڑ دینا ہے تو کوئی مولوی تے نہیں تو تے جٹ بندہ ہے میں تیری انگلی پکڑ کے تینوں لے ویسا زکریا علیہ السلام دے دروازے تے تینوں سنائی سا جو بھی آدھا کھلوتا ہے حبلی من لدن کا ولیہ اللہ پترہ دی لوڑ ہوئے تا در تیرا ہے تیرے علاوہ کوئی اور دا در کوئی نہیں پھر بھی میں تیری انگلی نہیں چھڑنی میں تینوں لائے کے جاواں گا کوڑے نو گھر تائیں چکنا چاہیے ہے یہ تائیں گل نہ منے سے میں تینوں لائے ویسا حضرت بی بی مریم دے بوئے تے او بھی آدھی کھلوتی اللہ سائیاں تیرے علاوہ ساڑھے دکھ ڈالن والا کون ہے میں تینوں لائے ویسا دی گول کلو پیو عیسیٰ علیہ السلام دی زبان جینی عبداللہ اسا عابدین آیا اسا معبود نہیں اسا جھکڑ والے آیا ساڑھے اگے کوئی نہیں جھکدا اسا منگڑ والے آیا اسا دیمڑ والے نہیں عطا کرن والا رب اسی منگڑ والے آئے جھکاون والا رب اسا جھکڑ والے آئے پھر میں تینوں لائے ویسا موسیٰ علیہ السلام دے دربار تے اتھے موسیٰ علیہ السلام یا دے کھلو تیرے
پیغمبراں دیاں دعاواں کیویں نے تیری دعا تے ہاڑے ہوندے نے طفیل ہوندے نے تے واسطے وسیلے ہوندے نے یا میری گل من یا مینوں پیغمبراں دی دعاواں وچ وسیلے ثابت کر کے دے او وی آدا کھلا پوتر کھڑاون والا وی تو ہے تے پوتر ملاون والا وی تو ہے میں تینوں لائے ویسا یوسف علیہ السلام دے بوئے تے او وی آدا اللہ سیاں جیل دیون والا وی تو ہے تے جیل وچ گرفتاراں نوں کڈھن والا وی تو ہے میں تینوں اگے لے کے جاواں گا بابے ابراہیم دے بوئے تے او وی آدا یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے بابا جی اللہ تے علاوہ کہے ہور نوں سدن والا اللہ دا وی دشمن ہے نبیاں دا وی دشمن ہے رسولاں دا وی دشمن ہے میں تیری انگلی پکڑاں گا تینوں کشتی بھی کھاواں گا یونس علیہ السلام دی تے یونس علیہ السلام یاد کھلو تے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین میں اکثر جہان پھر لائے پوری کائنات دا چکر لا لائے تینوں اللہ دی توحید تو علاوہ کہیں اور دی سور و پکار نہیں ملے گی چھڑ دے مولویاں دے واز نو تے آجا قرآن دی دعوت کائنات نو بڑھاون والا بھی اللہ مشکل کشا بھی اللہ حاجت روا بھی کلا اللہ یہ تو آکھے نہیں نہیں انج نہیں میں تینوں آکھساں ویکھ قرآن پڑھ فلاں جگہ تے لکھے ہویا ہے توحید نال عید بننی ہے توحید تو بغیر کوئی عید کوئی نہیں اصل عید بننی ہے مومن دی جدڑوں دی جان نکلنی ہے فطرانہ دیتی بیٹھے ہو بولو اللہ بعض بندے نہیں بولیں دے کیونکہ وہ وچ اے رکھی ودے ہوتے ذہن وچ بھئی اساں فطرانے دے مستحق ہیں اللہ اکبر اے جڑیاں تواڈے کول کمیاں کوتاہیاں ہوندیاں نا ماہ رمضان وچ روزے دی حالت وچ اللہ کریم فرمایا تو اپنی جان دی طرف او پیسے ادا کر چھوڑ تے اساں تیرا او سارا پچھلا کام ختم کر دینے ہیں کیونکہ ہے آج عید تو عید کرے تے تیرے گواٹھی دے گھر ٹکر کوئی نہ ہوئے ون تیری کیڑی عید ایڈ کر کچھ پیسے غریب نو دے کے آتا کہ تیری بھی عید بنے تے او دی بھی تے اے فطرانے دے پیسے کہیں دے نہ تے دے دیو بولو اے فطرانہ جیڑا بندہ کھڑیندا ہے اے کہیں دے نہ تے پیر عبد القادر جیلانی دے تو سب منکر ہو بھئی چار بندیاں دا فطرانہ کڈھو ترائے دا اللہ دے نا تے کڈھو تے ایک دا بولو ہن منکر ہو گیا ہے ہن اہل بیت دا بھی منکر ہو گیا ہے امام حسین دے نا تے فطرانہ نہیں ہو کڈیا نبی پاک دے نا تے فطرانہ نہیں ہو کڈیا معلوم ہوندا تیرا دین ہو رہے تے محمد پاک دا دین محمد پاک دا ککھ خرچ کریں تے لاکھ خرچ کریں تے ایک رب دے نا تے کریں اللہ اکبر عید بننی ہے تو عید نال آکھو نا عید بننی ہے مشرک دی کوئی عید نہیں مشرک دی کوئی نماز نہیں مشرک دا کوئی جنازہ نہیں مشرک دی کوئی عبادت نہیں مشرک دی کوئی مسجد نہیں مشرک دا کوئی سجدہ نہیں عبادت بھی ہے توحید والیاں دی ریاضت بھی ہے توحید والیاں دی سجدے بھی ہیں توحید والیاں دے اللہ کریم فرماندے میں ثابت کر دیتا لا الہ الا اللہ دے کلمے نال جو پوری کائنات دے توحید نال گلاں بننیاں توحید تو علاوہ کچھ بھی کوئی نہیں بننا جتھے بھی جائے گا توحید ملے گی ولیاں دے بوہے تے جائے گا تے توحید ملے گی نبیاں دے در تے جائے گا تے توحید ملے گی تے توحید تے رہ ونجے پکا پکا جویں رہ گئی مائی آسیہ پکی پکی جڑے ویلے فرعونیاں نے ڈھیر ظلم کیتا ہے جناب کوڑے مرے دن تے چابکا مرے دن مائی دی کڑ دوتے گوشت دے وچوں خون رسنا شروع ہو گیا ظالم ظلم کھلے کریں دے ظلم کریں دیا تھک ویندے مائی مگر مائی ظلم ساندیا نہیں تھک دی پئی او سمجھ دیے پتھر لگ دن توحید دی خاطر وٹے لگ دن توحید دی خاطر تیر لگ دن توحید دی خاطر الزام لگ دن توحید دی خاطر تے کوئی گل نہیں مینوں سودا مانگا کوئی نہیں سستا ہے ایک دن ہویا ظلم ساندی مائی آسیہ بی بی مسکراون لگ گئی ہے تے نال اللہ دے اگے دعاواں کرن لگ گئی ہے آدھی رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اللہ سائیاں ظلم برداشت کریں دے صبر تا وڈا کیتا ہے مگر جس ہم اللہ سائیاں
بنائی انج نہ ہوئے جو میرے جسم دے وچوں کوئی لفظ ہو جا نکلے جڑا توحید دے خلاف ہوئے، میری تے زندگی برباد ہو گئی۔ میں تیرے دربار درخواست پئی کرنی رب رب رب، میں غیر اللہ دی پکارن والی نہیں ہاں، میں غیر اللہ نو سد مارن والی نہیں ہاں، میں موسیٰ علیہ السلام نو بھی سد نہیں مرے دی بلکہ آنی ہاں رب رب رب۔ اے پیغمبر نو منن والی ہے یا منکر ہے؟ بولو۔ تیرا مولوی تا تھا جڑا نبیاں دا واسطہ دعا چ نہ منگے او منکر ہوندا، مینوں دس آسی منن والی ہے یا منکر ہے؟ او یہ رب ابن لی عندک بیتا فی الجنہ، اللہ سائیاں تیرا وعدہ ہے تو تھوڑا لینا ہے تے ڈھیر دینا ہے، میں تے محل چھوڑ کے آئی کھلوتیاں تیری توحید دی خاطر، میں تے بادشاہ چھوڑ کے آئی کھلوتیاں تیری توحید دی خاطر، مینوں تے مکان دے دے محل دے دے تے دیوی جنت چ تے دیوی اندکا تیرے بہو نیڑے ہونا چاہیے مکان، میں جو وڈا مکان پہ چھڑے لیا، میرا ایمان ہے جو تو کہہ دی مزدوری رکھدا کوئی نہیں، مینوں جنت چ مکان دے تے محل عطا کر۔ اللہ کریم فرماندا تیرے مرن دی دیر بہشت جاون دی دیر کوئی نہیں، جڑے ویلے موت آون لگی ہے مائی نو چہرے دے تے مسکراہٹ آندی پئی ہے، فرعون پریشان ہو گیا جو میں مار مار کے ظلم کیتا ہے، بتا کداں یہ دا عقل زائل نہ ہو گئے ہوئے، بتا پاگل تے مجنون نہ مائی نہ بن گئی ہوئے، پوچھدا ہے کیوں پئی رونی ہے تے نال کیوں پئی ہسنی ہے، آدھی ہے جڑے ویلے تیرے ظلم حد تو ودھن لگ ویندے نے، اللہ کریم آسماناں دے پردے ہٹا کے مینوں جنت دی زیارت کریندا ہے، آدھا پریشان نہ ہوئے ٹکی رہ ونجے تے استقامت بھی کھاویں، ایتھے اکھ لوٹن دی دیر ہے، جڑے توحیدی ہوئے انہاں دے اس جہان چ اکھ بند ہوندی ہے تے جنت چ اکھ کھل ویندی ہے۔ تے باقی رہ گئی شرط تو جو مینوں آنی ہے تیرے کول ہونا چاہیے، معلوم ہوندا جڑا ظلم دی وجہ تو مرے او شہید ہوندا ہے تے شہید جنت زندہ ہوندا ہے، تو آنی ہے مینوں تیرے کول مکان چاہیے، میرے کول تے سارے نالوں نزدیک ترین مکان ہے محمد الرسول اللہ دا، آکھو صلی اللہ علیہ وسلم، پوری کائنات وچ سب تو زیادہ قرب مینوں میرے کول پاونا محمد الرسول اللہ نے، تاں نبی پاک فرما دے اذان تو بعد میرے واسطے بھی دعا کیتی کرو جو اللہ سائیاں نبی پاک نو وسیلے والا مقام عطا کر۔ صحابی پوچھے وسیلہ کیڑی چیز ہے؟ فرمایا قیامت والے دے اللہ کریم نے اپنے بہت نزدیک تے ساری کائنات دی جنت نال اونچا ایک مکان بنایا ہوا ہے جہدا نام الوسیلہ اللہ کریم رکھے ہوا ہے، مینوں امید ہے جو مینوں ملنا ہے، تو دعا کیتی رکھی کرو تواڈے گناہ بھی معاف ہوئے سن تے میرے درجے مزید بلند ہوئے سن۔ اے مائی سارے نالوں ڈھیر نیڑے مکان تے محمد الرسول اللہ دا ہے، نبی پاک فرمایا مینوں امید ہے جو قیامت والے دے جتھے میرے بستر دے عائشہ صدیقہ تھی اتھے میرے بستر دے آسیہ مائی بھی ہو سی، حالانکہ زمانے دا تباہ ڈھیر فرق ہے، مگر گل ہے جو اس قربانی وڈی دیتی ہے تے قربانی دیتی سو توحید دی خاطر، توحید دی خاطر قربانی دے گا تے اتھے بھی عید تے اگے بھی، تے جے توحید نہیں مننی تے مڑ 6 یاری نہیں ہاتھ اٹھا 36 یاری اٹھاویں تو کوئی فائدہ نہیں، 3 روزے نہیں 12 مہینے ہی رکھے تا تے توحید کیڑی چیز ہے؟ اللہ دی ذات ہے کہ اللہ دی صفات وچ کوئی شامل نہیں، اللہ دے کمالات وچ بھی آکھیں اللہ دے نور وچوں کوئی ہور نور ہے تو اے شرک فی الذات ہو سی، آکھیں اللہ بھی عالم الغیب ہے، اللہ بھی حاضر ناظر ہے، اللہ بھی پکارا سندا ہے، غیر اللہ بھی سن دین تے اللہ دیاں صفتاں وچ شریک ہے، آکھیں اللہ بھی پوتر دیندا تے فلانا بابا بھی دیندا ہے، اللہ ہی وارث ہے تے فلانا ہی وارث ہے، اللہ ہی ساڈے کام کریندا تے فلانا امام بری ساڈی کھوٹیاں قسمتاں کھریاں کریندا ہے، اے اللہ دے کمالات شرک ہے، مگر پاکستان ٹھوک دے حساب نال کلمہ بھی پڑھیندا ہے تے ٹھوک دے حساب نال دن فلانا عالم الغیب ہے، حاضر ناظر ہے، محی ہے، ممیت ہے، فلانے ککڑ کھادی تے مرید نہیں بیٹھی آئی پریشان، او پیر صاحب جی تساں تے ککڑی پہ کھاندے ہو تے میرا پوتر دال بیٹھا کھاندا ہے، پیر عبد القادر جیلانی نے مرغی تے ہاتھ رکھیا تے فرمایا قوم بے اذنی میں آدھا پیوں کھڑی ہو نے مرغی اسلے جی پئی، واہ بھائی واہ، بلے بلے تے نالا دا لا الہ الا اللہ،
یہ کلمہ منیے یا یہ عقیدہ منیے. مولویاں دے نے ٹکر دا مسئلہ، مولویاں دے نے نظرانے دا مسئلہ، مولویاں دی خاطر توحید نہ چھوڑے پیا، ملا دی خاطر ایمان نہ پیا بگاڑے. اتھے ہی تیری عید بڑھ سی تے اگا بھی تیری. بولو ہن اذان دے بھی ہے، بولو آج اذان نہ دیواں ہے. بابا ذوالفقار اٹھیندہ پیا مسئلہ سمجھو. آج مولویاں کول وج کے پوچھیا ہے جو اساں جڑے ویلے آنے ہیں کہ میاں درود شریف پڑھنا تا حق ہے مگر تو اذان تو پہلو پڑھدا پیا، ثابت کوئی نہیں. حق ہے مگر تو جڑا ہے قرآن یا باری تے ختمہ کلا تے پڑھنا ہے، ثابت کوئی نہیں. اس لیے تو مولوی کو نوازا ہے قرآن ہی نہ پڑھیے، جنازے تو بعد دعا ہی نہ منگیے، فلانی صلاۃ تے درود شریف کی اذان تو پہلو. قرآن ملا جی عید والے دے اذان کیوں نہیں دیتا؟ اللہ اکبر اللہ اکبر یہ تو پڑھتا ہے توڑتے تھے، آج کیوں نہیں کرے گا اللہ اکبر؟ پوچھو مولویاں بول کے کوئی جڑے پوچھو ہاتھ کھڑا کرو. میرے کو نہ پوچھے اور کا کو نہ پوچھے. مولوی صاحب آج اذان اکسی یار ٹھیک ہے اذان وچ اللہ دا نام ہے، نبی پاک دیوائی حضرت بلال اذان دیتی، صحابہ دیتی، اذان دیون والے دی گردن قیامت والے دے ڈھیر اونچی ہونی ہے. مگر یار آج چونکہ چنانچہ نبی پاک نہیں دیتی تے اس واسطے اساں بھی تے مڑ گل اساں ٹھیک نہیں کریں تے جو عمل او کر جڑا نبی پاک کیتا تے صحابہ کرام کیتا ہے او آسان ہی آسان نہیں جس تے نبی پاک دے دستخط نہیں، او کلمہ بھی کلمہ نہیں جس تے نبی پاک دے دستخط نہیں. اللہ فرماتا میرے کو پوچھے تو میں اج اذان دے تے تینوں کیوں نہیں سدیا؟ اگے میں تینوں سدیتا رہ گیا تے یہ تعداد ہے تو نہ آ باندا نہیں اج میرے بوہے تے آیا بیٹھا ہے. اگے میں سدیا تے تو نہیں ہویا، اج میں سدیا ہی کوئی نہیں تے آیا بیٹھا ہے. میں آنا کہ تیرے ہر پریشانی دے دے تے تیرے کماون دے دے یار تو کام وچ لگا کھلوتو نہ میں تینوں سدیتا او ٹھیک جا کے مطلب کہ نہیں غافل نہ ہونے. آج تیری خوشی دے دے، آج سجن دی لوڑ کوئی نہیں، خوشی دے دے تے اگلے سجنا بھی منا لیں گے. آج جے میرے نال روٹ ہو گیا میں سدیتا بھی نہیں، آونا تیرا کام میں تے گناہ معاف کر دے.